شہنشاہ کائنات اگر تشریف گھن آویں جلدی تشریف گھن آویں جی تشریف گھن آویں تو انہاں دا انقلاب اساں اے سمجھی وس آئے تے ساریاں خوشیاں شروع. حالانکہ ابو بصیر نے عرض کیتا جی سرکار دی بارگاہ وچ عرض کیتا سا آقا یہ تہاڈی حکومت تھی پوے ہا ہمارا شریف سرکار دی بارگاہ آقا تہاڈی حکومت تھی پوے میں بنی عباس کو یا بنی امیہ کو حکومت بن ونیا تے ملک تے راج ہو گیا تو کئی دیاڑے سکھ دے سا اسیں اقتدار دے جھوٹے گھن گھنوا. سرکار فرمایا ہے پھر تیری سوچ دے جی تو اپنی خوشی دی خاطر ساری خوشی چاہتا ہے تو مقصود بذات تے کو اپنی خوشی رہ گئی نا ساری خوشی تے نہیں نا. جیڑا دوست دے احسان دی وجہ تو دی عزت کریں دے وہ تو دوست دی عزت نہیں پیا کریں دا وہ تو اپنے غرضہ مرضہ دی عزت پیا کریں دا. تو ای خوشی دے زمن دے وچ اگر ساکو قربانیاں دیونیاں آویں تا کیا سا دے سکتے ہیں کتنیاں دے سکتے ہیں. ہن یہ صرف سارے جنرلی طور تے دیکھو اے ماؤ زیدونگ دی حکومت آئی ہے چلا اے جاپانی نال دی جنگ ہے انہیں ایک آدمی کو بھیجے کس واسطے بھیجے سی جاسوسی واسطے. جڑے ویلے اوتھا گئے او کوئی آرڈر ہے کہتا ہے اگا اپنا بیان نہیں کرنا اپنا راز نہیں دینا او کو پکڑیا گیا ہوں دے نال ہر ظلم تشدد بے انتہا کیتا گئے پلاس نال کیویں تو نو چھک کیتے گئے اون دے ایک ایک جز عضو بدن دے فل اذیت پہنچائی گئی منہ دا کھول کے اوتے ٹوٹی کھول دتی گئی پیٹ دا پانی نال بھر گیا اوتے کوڑے مار کے پوچھا گیا راز نہیں دتا تائی کہ او کو سیدھا سما کے اے موضوع تم دی ہسٹری دے وچ کہ او کو سیدھا سما کے اون دے پیٹ دے اوتے ایک چوہا رکھ کے ہوں چوہے دے اوتے ایک پتل دا کٹورا رکھ کے اون دے انگیٹھی رکھ دتی لے جو ایک کھترے سی دے پیٹ کو او پتل دا منگر جڑا کٹورا ہے وہ گرم تھی سی او اے آدن کہ جیڑے لے اساں ہوں کوارٹر تے چھاپا مارے تے چوہا اون دا پیٹ کٹ کے کمر والے پاسوں نکل چکا مگر وہ راز نہیں دیتا جی وہ راز نہیں دیتا. اتنی بڑی قربانی دے دیتی ہے کس واسطے اپنی قوم دے واسطے اپنے ملک واسطے اپنی آزادی واسطے کہ ایک قوم واسطے ایک ملک واسطے اپنی آزادی واسطے اتنی قربانی دیتی جا سکتی ہے. امام زمانہ دے انقلاب واسطے کوئی نہیں کیتا جا سکتا. ایک دنیاوی مثال میں دے رہا ہوں ایک نو اگا جڑے سرکار دے اپنے زمانے دے واقعات ہیں مثلا جنگ جمل تھی پئی ہے. جنگ جمل دے وچ سرکار نے اپنے اصحاب کو مخاطب کیتا کہ کوئی ہے میرے سہارے طرف بن کے تے ایک کلام الہی چاہ کے ونجنا ہے. آکھڑا اے ہے لشکر مخالف کو کہ آؤ قرآن تے فیصلہ کرنا چاہتے ہیں لیکن میں تو کوئی دسا دیواں جیڑا بندہ ویسی اون دے نال انجام دا کیا ہو سی سمجھ رہے ہیں سارے انجام کیا ہو سی کہ او ہاتھ دے بلند کرے سی آؤ میرے امام زمانہ تو کو کلام الہی تے فیصلے واسطے بولے دین آؤ کلام الہی تے فیصلہ کرنا ہے لیکن ہو سی یہ کہ انہوں ایک جوان نکل سی آ کے تیری سجی لات کٹ دے سی ایک لات تیری کٹ دے سی تے ایک لات تے کھڑے ہو کے اعلان کرنے میرے امام زمانہ تو حکم ہے آؤ قرآن تے فیصلہ کرو اون دے بعد تیری دوسری لات کٹ دے سی جنہیں دوسری لات کٹی ویسی وال تین ٹھان ہے مگر ڈھان دے خیال کرے کلام الہی زمین تے نہیں آونا چاہیے اور پوشت دے بعد ڈھائیں اون دے بعد لتا کٹیاں ہیں مگر ہتھا دے بلند کر کے آکھے میرے امام زمانہ دا حکم ہے آؤ کلام الہی تے فیصلہ کروں او اصل طرح ایک ہاتھ کٹے سن ایک ہاتھ تے بلند کریں دوجا ہاتھ کٹی سی کلام الہی ایسا صورت جھڑے جو سینے تے آوے اون دے بعد سر قلم ہو سی اے حالت دی کئی کوئی شہادت عزیز ہے کئی سو جوان نکلیں کئی سو جوان نکلیں انہاں کہا ایسا کو منظور ہے اون دے وچوں ایک کو منتخب کیتا گیا اور انہیں پورا انہیں کیتا. اگر اپنے امام زمانہ دی حکومت دے واسطے ساکو اس قسم دے کئی میدان پیش کیتا وجہ کیا سا تیار ہی سے اے اصل ذرا اپنے امام صاحب حق جی جان سارے تو خودکشی حرام کیوں قرار دیتی گئی ہے؟ یہ خودکشی کو حرام جو قرار دیتا گیا ان کی وجہ کیا ہے؟ یہ آج تک کہیں نسے ان کی واحد وجہ یہ ہے
کہ یہ جان دا مالک ہے امام زمانہ، یہ زندگی دا مالک ہے امام زمانہ، اور اون دے مال چ اون دے اجازت دے بغیر تصرف ہے حرام۔ خودکشی ہی واسطے حرام ہے کہ مال ہے مالک دا، تصرف کرا میں کیوں انہاں دی اجازت دے بغیر۔ ہاں جتھا او فرماویں مال ہوئے سی کہ بہ دا میرے کو 1000 روپے ہوتے سے میرے پر تیلی چلا، میں نے کوئی ہاں ڈکڑا میں نے عمرے لاونی، جب جان مال عزت ناموس دا مالک امام زمانے سا کو تصرف دا حق ہے تو یہ یار رہنا چاہیے۔ ایک تو کڑے سے لا پیا ہوندے پہلو ایک واقعہ بھی سنائی جلا تاکہ اے سارے تواڈے آپس دے جڑے ہیں تھوڑے جے یہ تھی جاوے اصلاح۔ اے سٹیپ پہ جان دا، لیکن ایک اگلا سٹیپ ہے کہ اون دا بھی میں حوالہ اگے بھی عرض کیتا ہے، بارگاہ وچ بھی یہ عرض کیتا ہے، جو اے انقلاب ایران جڑے ویلے آئے ایں وچ بھی ہزاراں لوگاں نے قربانیاں دتی ہیں، اون دے وچ ایک آیت اللہ ہے، انہاں کو شاہ ایران گرفتار کرا کے دا جو آغا خمینی دی حمایت نہ کرو تسی، سمجھے آغا خمینی دی حمایت نہ کرو، انہاں کہے دین حق دی حمایت ہے اور میں کوئی دستبردار نہیں تھی سکتا۔ نتیجہ انہاں دے بیوی بچوں گرفتار کیتا گیا، انہاں دے نال حد تک حرمت کیتی گئی، انہاں کو کرسی تے بلہا کے انہاں دی توہین کیتی گئی، انہاں دی جوان بچی دی آبرو ریزی کیتی گئی انہاں دے سامنے اکھی نے تھے، اور تاہی کہ انہاں دی چھاتیاں کٹ کے انہاں کو بہرانہ سڑک دے سٹتا برہنہ، اور اس بعد ہوں لڑکی نے خود تقریرہ کی انقلاب ایران دے حق دے وچ سڑکاں تے کھڑ کے کہ میں ہی شاہ دے ظلم دا ایک ثبوت ہاں، او میں کو دیکھو ہوں لڑکی نے تقریرہ کی، لیکن انہاں کو اے آکھیا گئے کہ اے برداشت کر سکسو ورنہ چھوڑ دو حق، انہاں کے حق نہیں چھوڑ سکتا۔ انہوں نے بچی دے بھی مظالم برداشت کر کے دن آکھے کہ اے بھی راہ حق تو قربان ہے، عزت بھی راہ حق تو قربان ہے، ہر شہر راہ حق تو قربان، آپ شہید تھی گئے، سمجھئے آپ بھی شہید ہو گئے، لیکن انہوں نے آغا خمینی دی حمایت تو ودرا نہیں کیتا، انہوں نے نہیں چھوڑیا کہ اگر سارے نال عزت و ناموس دا معاملہ آونجے کیا سا امام زمانہ نال کھرسوں، ذہنی طور تے ساکو اتنا تیار تو ہونا چاہیے نا کہ اگر سارے نال یہ واقعات آ جاویں ہی سٹیج تے بھی اگر ساکو قربانی دیونی آونجے عزت و ناموس دی تو مالک دا حقیق العرفہ و آلہ ہے، لکھ عزتہ قربان انہوں دی نالین تو لکھ جان زبانی تا اقرار ہر کوئی کرنے کیا ذہنی طور تے بھی ایسا آمادہ ہے یا نہیں؟